وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنه ارزق طوعا وتمتعه فیہا یا کاشف الکرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلک حیث متجہت رکابی وضعفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تهلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم یا قبولیت ذکر پاک دی خاطر اہل بیت نبوت درود بآواز بلند تلاوت فرماؤ اللہم تمام ریز مومنین دی صحت مرحوم مومنین دی مغفرت شہداء دے بلندی درجات حاضرین ذکر پاک بانی مجلس اعضاء منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر بھی باب الحوائج خاندان تے بآواز بلند صلوات صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم ولی العصر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام زمن علیہ السلام دی سلامتی خوشنودی اور وارث دے ظہور پاک کی تعجیل دی خاطر بھی سارے نال والے نوں گواہ بنا کے ایک صلوات کچھ ہی آواز نہ اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم عزت معاب واجب القدر ذی وقار سادات غیر سادات سرزمین عرب تے ملک عراق وچ دو ایسیاں عظمت اور عزت والیاں زمیناں جنہاں نوں اللہ دیاں دو حجت ہستیاں نے خرید بہت شکریہ میں سیام دی مجلس ہے رات دا وقت ہے طویل قطار مولا دے مداخانہ دی مناسب وقت عزیز دے حکم دی تعمیل موضوع میں زوار دی تلاوت کرن لگا ایک زمین دا نام ہے کربلا ایک دا نام ہے کوفہ کربلا دے خریدار دا نام ہے امام حسین علیہ السلام کوفہ دے خریدار دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام پریشان تو نہیں ہوگا بہت طویل موضوع ہے نہایت ہی اختصار نال عظمت کربلا اتنا کافی ہے جناب خادم حسین اصفی مرحوم دو سطریں لکھیاں یہ جڑیاں دو زمینہ اللہ دی دو حجت ہستیاں خرید کیتیاں انہاں دی مٹی دا مقام کیویں بھائی جان اصفی مرحوم لکھ گئے میں مر ونجاں میرے منہ تے لوائے خاک کربل دی میں مر ونجاں میرے منہ تے لوائے خاک کربل دی ای ہوتا ایک وسیلہ ہے خدا کو منہ دکھاون دا بہت شکریہ امیر المومنین دے حرم پاک وچ ایک سید خادم آئی رات دے وقت حرم دے دروازے بند کر کے دوار دی آرام پیا کریں آئی تے مولا خواب وچ حکم دیتا لوگ ایک جنازہ لئی آندن میری نگری وچ میرے حرم وچ او جنازہ میرے حرم وچ آمن دے لائق نہیں او دا رستہ روک اج بھی مولا دے زوار مجلس پاک وچ مولا نصیب کرن ہون بھی جاؤ نا نجف اشرف سال دا کوئی دن دا کوئی گھنٹہ ایسا نہیں جدے وچ امیر ممکنات دے حرم وچ لوگاں دے جنازے نہ آ رہے عراق تو بیرون مومن وصیت کر دن من وادی السلام میں دفن کر بندہ خطا کار آئی وصیت کی تھی نجف دفن کرنا مولا خواب وچ خادم نو حکم دیتا جنازہ آندا پیو دا رستہ روک او میری نگری چامن دے قابل نہیں خادم حرم پاک چ اٹھ کے دروازے چ رک کے پورا
رات دا ٹائم انتظار کرتا رہا، جنازہ کوئی نہ آیا۔ بھائی جان اگلا دن سارا وقت نگاہ دروازے تے رہی، مت جنازہ لے آمن، جنازہ کوئی نہ آیا۔ اگلی شب مولا نال توسل کر کے اپنے آپ نو ادب حکم حجت دا ہی ہو نہیں سکتا، مہربانی چلو جنگ دے مزاج وچ انج آکھاں، تواڈے معیار پہنچن واسطے انج آکھاں، اپنے آپ نو پیا دے نام ہی ہوندا تے جنازہ بن منجیا۔ علی دا جو حکم آئی، اللہ جانے کیڑی مسئلے تے جنازہ کیوں نہیں آیا۔ زوار جی اگلی رات ستا، انہیں اکھ بند ہوئی تے مولا فرمایا جلدی کر اٹھی، او جڑا جنازہ کل آمنا ہی نو اج پہ آندا ہی، او دا استقبال کر۔ انہوں میرے حرم دا طواف کرا، انہوں میرے قریب قبر دی جا دیوا۔ مالک کل تہاڈا حکم آئی، تہاڈے حکم اگے کیوں نہیں؟ راز پوچھنا چاہنا، یہ ایک رات دن وچ ہویا کیویں؟ جڑا کل تائیں آمن دے لائق نائی دفن نہ ہون دا حکم پہ دیندے، اج پہ آدے انہوں قبر دا طواف بھی کرا، انہوں قریب دفن بھی کرا۔ مولا فرمایا دی وصیت آئی میں نجف جا کے دفن کرنا۔ اودے سجن انہوں لے کے ٹرے عراق دے صحرا وچ اندھیری چل پئی، اندھیری دی وجہ تو راہ بھول کے او لگے گئے کربلا۔ میرے حسین دی قبر دی مٹی اڑ کے اودے کفن تے پہ گئی، اللہ اودے گناہ معاف کر چھوڑا۔ توڑے سنن دی کیا بات؟ اور سرزمین کوفہ جتنے ظاہر بیٹھے ہو میری گواہی دیونا، حضرت ابراہیم علیہ السلام دی زر خرید زمین وچ صرف دریا ہے جی، دریا دے ایک پاسے کوفہ ہے، بے پاسے بابل ہے، تے بابل حضرت ابراہیم دی جائے پیدائش ہے۔ یہ رقبہ اللہ دے خلیل دے نام ہے۔ اس رقبے جس جائیداد جس زمین ایک مقام ہے جنہوں آکھدن وادی السلام۔ ایک صلوات پڑھو باواز بلند، صدقار آؤ آؤ بسم اللہ۔ وادی السلام روئے زمین دا قدیم ترین اور سب تو بڑا قبرستان ہے۔ اجازت ہے جی؟ با اختلاف روایت 70,000 نبیاں دی قبرن روئے زمین تے اے واحد مٹی دا خطہ ہے جس سے جو قیمتی دور برآمد ہوندے۔ امیر المومنین دی نالین دا صدقہ، شیعہ دے امام اول دے قدمہ دی خاک دا صدقہ، پتھر ہمیشہ نکل دین کانا ہی چون، قیمتی پتھر اندیاں کانا ہی چون نکل دین، یہ بھی ظاہراً بے جان مٹی تے بارش دے قطرے 10,000 والی علی دے دشمن تے لعنت کر کے جداں اس زمین تے ڈمن تے وچوں در نجف برآمد۔ بڑی مہربانی۔ اس کوفہ میں ظاہری بڑے اختصار نال مجلس پڑھنا چاہ رہے ہیں، قبلہ بھائی جان بھی آ گئے، میں گیا کہ تقریباً 1 بجے تک مجلس ہونی ہے، 4 گھنٹے کوئی میرا خیال ہے 15-20 ذاکر پڑھ سن، تو اپنے حصے دی ابتدا ہے، میں تھوڑا ٹائم چوکھا پہ لینا، 10 منٹ پڑھ لے، 10-15 اور پڑھنے تے سلام کریے۔ اس کوفہ نو امیر ممکنات نے اپنا پایہ تخت بنایا، یعنی جدہ عالمین دے بادشاہ ظاہراً اسلامی حکومت دی بنیاد نبی دے بعد رکھی تو تخت کوفہ وچ رکھیا۔ کوفہ دے تخت تے بہ کے شہنشاہ امیر علیہ السلام پتراں نو حکم دیتا ہے، میں تخت تے بہ گیا، حسنین جاؤ مدینے، ایک دفعہ میری دھیاں نو لے آنو، میں علی چاہنا میریاں دھیاں میری شاہی وچ ایک واری کوفہ ویکھن، تھوڑا بھلا ہو جائے۔ کریمین سفر کیتا، بزرگان دے انداز چون چون کے دوار میں لفظ سنامن لگا۔ دیگر دا ٹائم آئی جدوں بادشاہ حسن علیہ السلام سرکار حسین علیہ السلام ویران دی قطار لے کے بہن دے دروازے آلیا مبارک ہوئے، بابا تخت نشین ہو گئے۔ انجی عالمین دے امام اس وقت سلطنت اسلامیت شاہی، آؤ کوفہ بابے نو وسطہ ویکھو، تھوڑا بھلا ہوئے۔ امیر ویر میں کوفے کیویں ویسا؟ بادشاہ حسن فرمایا جدیں کھڑے مغربین دی نماز دے بعد جدہ اندھیرا ہو سی نا، میں لیا سا محمل چ بہ کے ونجنا کوفہ،
لفظ مامل آیا سر چکا کر کے آدن مامل کنوں سا دین دین صدقے ہو جاؤں میں نے تو نہیں خبر سفر کس نو آدن فرمایا شاید بابا آج سفر کرا کے تو ان سکھاونا چاہتے ہیں جو مامل کے ہوندہ ہے سفر کے ہوندہ ہے سادات غیر سادات میں آکھے گھنٹے تو موضوع ہے جتنا حسن خان میں پڑھ سکتا اتنا ہی عزت علی ویران دے حوالے ممبر کرا حصہ ہی پڑھنے دیں لے گیا اندھیرا پہ گیا محمل حویلی دے درتے آ گئے وس دے ویلے چلی دی تھی پہلے سفر دی تیاری کی تھی ویران دی قطار کنیزہ نال پردے دا تمام رات دا اندھیرا ظاہر 9 یا 10 سال دی زندگی ظاہری حضرت عباس دی 10 سالان دے غازی دے چہرے تے بابے اللہ جلال حضرت محمد حنفیہ دا ہاتھ نہ پیا حنفیہ ویر آلیہ کرنے سفر آسی بنی سفر دے پارے دار تو سنگھوڑا بجا کے ٹرنے کافلے تو اگے ترائے میل تک راہ تے کوئی سوار نظر آوے اس نے آکھنے راہ چھوڑ دے تو ولی دی تھی دا معامل گزرنا ہے سبحان اللہ اللہ توڑے مرحومین دے درجات بلند کرے اتنی ہی ابتدائی ضرورت آئی جتنے سونے آنسو آگئے حنفیہ کافلے دے گئے عباس پیچھے متے کوئی تیز رفتار گھوڑا بجا کے اتھواں گزرے جڑے رات عالیہ دا محمل پیا ٹردہ ہوئے محمل دے ایک پاسے امیر حسن بے پاسے بادشاہ حسین بابا جی ایک لفظ آتے ہیں میں دورائی جاواں وہ فرماندے ہیں تھوڑا جے جو فاصلہ طے کریں نا محمل تے ہولے ہولے محمل جواب دین حسین میرا غازی نال آندا پیا ہے میرا عباس ویر نال آندا پیا ہے پھر امام طلب کریں دین عباس دا گھوڑا عالیہ دے محمل دے نیڑے آندا ہے مطمئن ہو کے سفر کریں دین ہر کچھ قدموں دے بعد کدی ایک برا ویر جی کدی دوجا برا پوچھدا ہے مخدومہ بہن تھک تے نہیں پے میں صدقے ہو جاواں اے بزرگاں دا ادب پڑھن دا انداز آئی جدیاں میں 17 کلا پڑھدا بھائی جان دن نو قیام ہوندا ہے رات نو سفر ہوندا ہے جداں عشاء دی نماز پڑھی رہندی ہے نا تے حسین حسن حکم دیندے نے خیمے پٹو خیمے پٹوا کے اٹھن تے لدا کے عباس اس جا تو زمین صاف کرندے جتھوں ٹور کے علی دی دی اٹھتے آ بوے شاباش بھائی سفر کرندے کرندے مہربانی تھوڑی مدد کرو ایک آنسو میرا بھی آوے طالب دعا ہو جاواں پھر ان سفر کر دے عالیہ دی سواری کوفہ دے صدر دروازے دے باہر جا پہنچی جتھے آج حضرت میسم تمار دی قبرے اتھے وہ دروازہ آئی جدے سامنے کوفہ دا صدر بازار آئی اس بازار دا اختتام ونجوندائی مسجد کوفہ دے دروازے تھے میں صدقے ہو جاواں اتھے آ رکن محمل استقبال کرن واسطے علی امیر المومنین رید محمل آ رکا تے علی مہار نپی حسنین جی بابا میرے لال بہن دے محمل تو دور ٹور جاؤ مہاری میں نپنی ہے کچھ گلہ ہی تھی نال میں کرنیاں توڑا بھلا ہوئے پھر ان محمل نپ کے مہار نپ کے علی ٹورن تے مخدومہ فرمیندے نے احساس ہویا محسوس ہویا جو میرا نبیاں دا مشکل کشا بابا روندن بابے نال گھٹ کلام کرن والی محمل دے پردے دے ہولے ہولے بیٹھے آدن بابا توڑے مدینہ تو کوفہ لمبا سفر آئی بابا میں تھکی کوئی نہیں بابا میں سفر کریں دی آئیاں تو ان وسدہ ویکھن دے شاوکے چھے توڑا بھلا ہوئے بابا جی میں آدھی رہی ہیں انج میرے ویر ٹورن جتھے میں تھکڑ لگی ہیں میرے ویران سائی کٹی ہے بھلا انہیں یار بابا میں تسی نہیں میں تھکی نہیں روندے کیوں علی فرمایا علیہ میں توڑے اس سفر نو نہیں روندہ میں اللہ دی حجتہ میرے رومن دی وجہ کوئی ہو رہے انہیں میں کائنات دا امام کوفہ چ میری شاہی ہے عالمین چ میری شاہی ہے میں ستارے دی روشنی مدم کرائیے بڑی مہربانی میں ملائک دی پرواز بند کرائیے میں کوفہ چ منادی کرائیے کوئی زیرو باہر نہ آوے میریاں دھیاں پیاں دیاں کوفہ
आलिया पर्दे दा मुकम्मल बंदोबस्त है, शुरू हो जासी इबादत जड़ा अजे शामिल नहीं होता, कोई बाहर कोई नहीं आ सकता। मैं हुक्म पे देना एक दफा मामल दा पर्दा हटाओ। सदके भाई आलिया जिस बिस्मिल्लाह कर आलिया मामल दा पर्दा हटाया। अली फरमाया फिर दूसरा हुक्म है पर्दे दा बंदोबस्त रात दा अंधेरा है, एक दफा नकाब भी उल्टो। पाक मखदूमा नकाब उल्टिया, चोखा रोकी। अली फरमाया गौर नाल वेखो जिथे तुहाडा मामल रुकिया होया है ना, ए कूफा दा सदर दरवाजा है। हुण तराते पर्दे दा बंदोबस्त है, कोई अहम काफला बाहरों कूफा चावे तो इसे दरवाजे चो गुजर देन जिन्ना दरबार वंजना होवे। शाबाश भाई, शाबाश भाई, आफरीन मरहबा जरुकुम अल्लाह। जिन्ना दरबार वंजना होवे उन्हां दा राह ही होवे। तो हुण जे थोड़ी मैं ना आखां ए चेहरे ते नकाब नहीं पावना। बीबी आ दिन मामल टुर पिया, बाबे महार नप लई। कुछ वक्त मामल टुरदा रहा, अगे तू ढेर रो के आ दिन दरवाजे तू लैके इत्थों ताईं जेड़ा सफर तय कीता है ना, इनू आ दिन बाजार जिथे तुहाडा मामल रुके ए है कूफा दा सदर चौक। दिन दे वेले इतना रश होंदा है, किसी पर्दादार दा गुजरना इथों बड़ा औखा होंदा है। ते जरा गौर नाल वेखो सामने जिहड़ी इमारत है ना, अंधेरे च आसार पे नजर आंदे ने, इस च लगदा है दरबार। दरवाजा बाजार ते चौक चुप करके सुनन वाली दरबार दे नां ते रो पई ते हौले हौले पिया दिन बाबा ए दरवाजे, ए बाजार, ए चौक, ए दरबार हर कोई दसेंदा है पुत्रा नू। बाबा मैं तुहाडी धी हां ते धी ओ हां जिहड़ी मां दी कबर ते ही रात दे अंधेरे च वहंदी हां। शाला तुहाडा भला होवे। मैं बिस्मिल्लाह करा, इतना ही तो चाहता हूं जो इब्तदाए मजलिस आगाज मजलिस चार हंजुआ में इज्जत वाले वीर नू मिंबर पिया देना। मैं बिस्मिल्लाह करा, ए पुत्रन दसींदे मैं धी हां, मैं कोई इत्थों गुजरना है। अली रो के आदन एक दे ते दो पछावे होंदे ने, अमीर गरीब होवेंदे ने, गरीब अमीर होवेंदे ने। दसिया तां ए मत्तां कदी इत्थों गुजरना पवी। बल्कि अगली सतर सुनाई न मईयां सिर्फ चौक ताई नहीं, अली दरबार च लै गए। दियां नू दसिया ने उत्थे तख्त लगदा है। क्या सोहनी हाय कीती तेरा भला होवे। कैदी इस दीवार नाल खलोंदे ने, इत्थे दरबारियां दियां कुर्सियां होंदियां ने। फिर दरबार दे विच एक जिंदान आई। फिर विखाया ने जिन्ना कुछ अरसा कूफे कैदियां मेहमान रहना होवे, उन्होंने तख्त दे अकब विच एक जिंदान है, उत्थे कैद रखते। फिर घर ले आए, भाईजान नजफ रह के आए, मौला जिंदगी करे। कई दफा दा करबला दा ज़माना मैं जदा बाबू जी भाईजान पहली दफा जावना ही ना करबला, तकरीबन 18-19 साल शायद इस तो भी ज्यादा हो। मैंने एक सैयद आखिया ही जदा कूफा जाओ ना, अमीरुल मोमिनीन दे घर दे अंदर उमती ना गए करो। उसके बाद 21 दफा मैं सलाम किया, मैं दरवाजे ते रुकदा। उन्हें आख्या जितनी देर जवार अंदर रोंदे ना, मैंने ना घंटा लगे 2 लगे। दरवाजे ते बह के वेखे परिंदे उड़ के आसन। जिसले अमीरुल मोमिनीन दा घर नेड़े आवे और रुख बदल वैसे। कदीरी साहब मैं मौला जान दे, मैं हर दफा जाके वेदा परिंदे आंदे हैं। जिले अमीर दा घर करीब आवे परिंदियां नू पक्षियां नू वीरों ने इजाजत कोई नहीं, वो वल्ला मार के गुजर वेंदे। धियां नू घरे च आराम करा के माह रमजान दी इहो तरीखान या 13 या 14 रमजान दी अली अमीरुल मोमिनीन खुतबा देंदे मिंबर ते रुनन। भला होने भाई अखी च हंजू वेख के साहबियां पूछे रोवन दी वजह। फरमाया जदा मेरिया धियां कूफे आईयां ना, तुसां दरखास्त ले आया है जो साडियां औरतां अली दियां धियां दी जियारत करना चाहदियां, मैं तुहानू हुक्म दिता ही जियारत करन, मगर इकट्ठियां ना मैन मेरिया धियां भीड़ दियां आदि नहीं। वाह है करन वाले, आफरीन भाई मरहबा। मेरिया धियां रश कदा नहीं डिठा जी मालिक। अज दे दिन तक तुहाडे हुक्म दी तामील थोड़ी तादाद आंदियां, एक वक्त थोड़ियां आंदियां। फरमाया अज मैं आप प्यादा घरन टुर जाओ, अपनी औरतों नू आखो इकट्ठियां मेरे घर। पैगाम पहुंचिया, औरतां अपने घरों चु टुरियां, अली दरवाजे च रुक गए। सतर अकीदत दी
پڑھی ہوئی بھائی جان بزرگاں دی ہے تے بزرگ کدی من گھڑت پڑھ دینا یہ سارے بزرگ مدہ خانہ دی پڑھی ستر ہے جڑی میں جھنگ دے حوالے پیا کردا بزرگ متقدمین انجے پڑھ دے ہوندے علی دروازے چ رک گئے عورتاں آندیاں پیاں سلام کر کے اندر ویندیاں پیاں کچھ عورتاں نو علی دروازے تے روکے آئے تساں اندر نہیں جاونا ہاتھ بن کے دین یا علی ساڈے تو کوئی گستاخی کوئی کوتاہی ہوگی فرمایا نہیں میں حجت خدا ہاں تواڈے شکم وچ اولاد ہون والی ہے تے او ہن پتر واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ میری علی ابوں وڈی پردہ اتنا ہی چاہندا مثلا دیکھو ہر بندہ شامل ہو گیا حصہ مکمل ہو گیا جداں عورتاں دا اکٹھ ہوئے نا علی حکم دیتے گھر چراغ روشن کرو گھر دے چراغ روشن ہوئے امیر المومنین فرمایا آلیہ انہاں عورتاں دی بھیڑ جو گزر کے میرے قریب آؤ شرمالی تھی قریب آئی علیہ دن میرا منہ دیوار والے پاسے ایک کوفے دی عورتاں دے درمیان کھڑی ہو کے ایک دفعہ سر تو چادر لہا جانگا لے ہوں آلیہ لہائی یہ چادر تے امیر بڑا ہی رنن آلیہ ذرا والاں دا پردہ بڑا مخدومہ والاں دا پردہ بنایا علی رو کے پیا دن کوفہ دی عورتاں ایک دفعہ اس حال وچ میری دھی ویکھ لو میں صدقے ہو جاواں متا کداں تواڈے سامنے اس حال وچ آوے تے پتھر مار کے آکھو اسا سمجھاتا کوئی نہ بھلا ہونے بھائی میں بسم اللہ کراں الحمدللہ جتنا وقت مجلس ہو سی بی بی دا صدقہ ہر مدا خان نسین اپنا حصہ دے سن یقیناً سونی ابتدا ہو گئی سلام پیا کرتا بی بی آدن زندگی بھر سوچتی رہی حکم نہ ہوندا میں اتھائیں پھر بھئی کمنٹ کر کے مکمل ہو گئی آئی پانی مجلس سے سال دی حسرت ہوندی ہے پھوڑی بچھاون دی انہاں دی خواہش ہے اگرچہ تاخیر ہو گئی 4-5 منٹ اور منگتا بی بی آدن میں سوچتی رہی بابے ہند کیوں فرمایا آئی دروازہ بازار چوک دربار اکدا اس دیڑے کھلا جدہ 14 محرم آئی کہ ڈسونی آئے کی تینے صبح دا ٹائم آئی تے منادی ہوئی علی دی تھی کوفہ دے بازار آوے میں صدقے ہو جاؤں میری ہزار زندگی قربان ہوئے بی بی آدن اس ویلے یاد آیا بابے کیوں آکے آئی جتھے اکلا بابا پہلی واری استقبال کرنا آیا اتھے 90,000 بدماش دی بھیڑ آئی کافلہ ٹرن دی ترتیب بنی جدا حکم آئے نا آلیہ کوفے دے بازار اچ آوے ترتیب آئی اگے نیزے آتے سر سانگاں دے آسرے تے شوکت ناز شاعر ہیں حافظ آباد سائڈ دے انہاں دیاں 2 سطرین بھائی جان بند پورا نہیں تے میں بڑا پسند ہے لیکن 9 ویر مرا کے 6 بہنا دور اوکھے سفر تے پئیاں انہاں لکھیا ہے ہن سر پتران دے نیزیاں تے تلے ماما ٹردیاں رہیاں میں صدقے ہو منجا سانگاں تے پتر تے ویر انہاں سران دے آسرے تے ماما تے بہنا آج بھی دنیا تے ایک رسم ہے بھائی جان ہر ملک دے بادشاہاں دوجے ملکاں چ ہر حکومت دا دوجی حکومت وچ سفیر ہوندا ہے پاکستان دے سفیر ہر ملک وچ تے جداں پاکستان دا حکمران اس ملک دے دورے تے ونجے نا استقبال کرن واسطے پہلے سفیر آندا ہے اج بھی ہنے نویں حکومت بنی اے نواں حکمران کداں ہی دورے تے ویسی خبراں سنیا ہے پہلے کوئی باویں اگلے ملک دا بادشاہ آوے صحیح سفیر نال ہوندا ایک سفیر امام حسین بھیجی آئی جندا نام مسلم آئی تھوڑا بھلا ہو جائے 9 ذی الحج نو سفیر نو پتہ لگ گئے میرے بادشاہ کوفے آونا ہے واہ بھائی واہ جنگ دے مزاج دی سطر میں تلاش کی تھی پورے موضوعی جو اتھے ہی سلام کرنا بھائی جان اتنی گنجائش آئی اتنا ہی حق بندائی بھائی جان تو لے کے آخری بیٹھے کھڑے ازادار تک 9 ذی الحج نو پتہ لگ گئے جو بادشاہ ہونے ایڈا پیارا ہی سفیر نو 9 ذی الحج آؤ کے کوفہ دے صدر دروازے تے کھڑا ہو گیا ماتمیوں بادشاہ دے کافلے نو رات دیر ہو گئی 14 محرم تائی کافلہ جنگلہ چرلداریا ایڈا وفادار واہ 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 مرحبا اجرکم اللہ ایڈا وفادار سفیر آئی بادشاہ جیتا ہی نہیں آیا دروازے تے کھڑا ریا چھوڑ جاواں
مجلس تمام ہے مولا جان دے مگر بزرگاں دا لکھیا ایک وین واجباً پڑھنا چاہ رہا جناب مسلم کوفہ دے دروازے تے کھول کے پڑھ دے وہاں مسلم نہیں کھڑے کٹے ہویا سار کوفہ دے دروازے تے یا انجا کم بادشاہ دا سر دروازے تے بادشاہ دا سر نیزے تے سفیر دروازے تے اتھے بزرگ ذاکر پند بھی پڑھ دے ہوندے ہیں دو مقتول ہیں جنہاں دیاں قتل دے بعد اکھی بند نہیں ہوئیاں ایک مسلم ہیں دوجے حسین ہیں ایک دیاں جائیں اکھی تے ہاتھ رکھنا یو کوفہ دی گلیاں چرول گئے جنہاں حسین دی اکھی تے ہاتھ رکھنا یو نہ دے ہاتھ رسیاں چروج گئے امتمی ازاداروں کلیاں کھیاں چار ہے کوئیاں بادشاہ ڈٹھے وکیل سفیر آلے پاسے سفیر ڈٹھے بادشاہ لے پاسے پہلے بادشاہ رو کے پیادن پر چاونی ہوئی آئیو پتران دی تیرا شکر گزار رو حسین احسان اس دینے او جائے چولے چاکے کی تیرہ سارے ویچ وینے گال حسین دی مکی مسلم دا سر تڑپی آئے رو کیا دن میری بھی نیب گئی میرے پتران دی بھی خیر ہے ہکا گال پیا پوچھ دا کیوں آندی آئی بہن او بازار دے ویچ بی بی دے دلے دا چینے موک نسال ویندی اللہ لعنت اللہ علی القوم الظالمین و سیعلم اللہ